رسول اللہ نے پوچھا، حضور نے فرمایا کہ گفتگو ہو رہی ہے؟ عرض کردے صحابی کملی والے ماں دے متعلق، ماں باپ دے متعلق ہے۔ میرے نبی دی اکھاں چوں آنسو نکل آئے، چہرہ آپ دیدہ ہو گیا۔ سرکار مدینہ نے کیا غلاموں کاش کد اج میری ماں زندہ ہوندی، میری ماں رسول اللہ فرمایا جی میں استطارت پہ کرنا کہ جنہوں نے ماں باپ زندہ نہ قدر کرے۔ رسول اللہ نے کیا کاش کدے اج میری ماں زندہ ہوندی۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت آمنہ پاک، رسول اللہ نے کیا میں نماز عشاء پڑھ رہا ہومیاں، سورہ فاتحہ تلاوت کر چکا ہومیاں، اور میری ماں مینوں آواز دے ویا یا محمد صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ نے کی فرمایا لوگو اگر اس حالت وچ میں ہومیاں میری ماں مینوں پکاریا، قسم اس ذات دی جس نے قبضہ قدرت وچ میری جان ہے، میں نماز اتھے ہی روک دے میاں لبیک کہندیاں ہویاں پہلے ماں دی گل سنیاں، ماؤنی گل سنیاں۔ اگر اس موقع تے میری ماں ہویا میں نماز نہیں اس حالت وچ ہویاں تو میں ماؤنی ماں باپ دے متعلق گفتگو ہو رہی ہے۔ سید زادے بیٹھے ہوئے نے جی میں آپ دے دادی دی گل کرن لگا ہاں، آپ دی دادی دی مدینہ پاک دا شہر ایک مئی دا وصال ہو گیا ہے۔ نبی کریم نے فرمایا بی بیو جدو ماں نو غسل دیو کفن پہناؤ، انج کریو نا کفن دے نال نال میں محمد دی قمیض بھی پوا دے ویو، تو تے میں زمزم نل جی بسم اللہ۔ بھائی جمیل نل بھی مدینہ مکہ شریف ملاقات، ہائے ہائے سبحان اللہ، مدینہ شریف دیاں ملاقاتاں، آپ دی والدہ محترمہ بھی کئی مرتبہ جناب اللہ دے گھر دی رسول دے در دی زیارت کر چکیاں نے، آپ کر چکے نے، والد مرحوم نے کیتی ہے۔ اس زمزم نل کپڑا دھو کے لوگ لے آندے نے، میں پوچھیا کی کرو گے؟ کفن بناواں گے۔ یہ مسئلہ نہیں عقیدت ہے مگر بڑی سعادت مندی ہے۔ اگر تو تے میں زمزم نل دھو کی کفن پائیے مقدرہ والے، او ماں کیڈیاں شانہ والی ہے جنہوں رسول اپنی قمیض پہ دے دے نے، کملی والے قمیض دی۔ رسول اللہ نے آپ جنازہ پڑھایا، کملی والے جنت البقیع قبرستان وچ آئے، نبی کریم نے فرمایا غلاموں ٹھہر جاؤ، مانو قبر وچ لٹان تو پہلا ایدی قبر وچ میں آپ لیٹاں گا، آپ لیٹاں گا، میں ایدی قبر وچ لیٹاں گا۔ ہائے ہائے نبی علیہ السلام قبر وچ اترے، فرمایا قبر ہور کشادہ کیتی جائے، پھر اترے، فرمایا ہور کشادہ کیتی جائے، 3 باری رسول اللہ اترے، پھر کملی والے نے اپنے ید اللہ والے ہتھاں تے ماں نو اٹھا کے قبر وچ لٹایا۔ غور کریو نا اج کیڑا پتر ہے جڑا ماں دی قبر وچ لیٹ دے، باپ دی قبر وچ لیٹ دے۔ سرکار مدینہ نے دعا فرمائی، چلے جدوں غلاماں نے کیا کملی والے یا مرن والی تے بڑا احسان کیتا جے، نبی کریم نے فرمایا لوگوں میں ادھے تے احسان نہیں کیتا بلکہ میں تے ادھے احسانہ دا بدلہ دیتا وے۔ جان دیو کونے اے مرن والی میری سکی ماں نہیں، میری جرزائی والی ماں نہیں، اے عبد المطلب دی نوے ابو طالب دی بیوی ہے، حضرت مولا علی دی ماں میں رشتے وچ میری چاچی لگ دیئے۔ او لوگوں جدو میں مکی وچ اعلان نبوت کیتا لوگاں نے مینوں پتھر مارے، روڑے مارے، جادوگر تے دیوانہ کیا، میں دنیا دا ستایا ہویا رسول گھر مڑ کے آندا سا، میری اپنی ماں نہیں سی، میری دادی نہیں سی، میری کوئی ایسی قریبی عورت نہیں سی جڑا میرا دکھ درد وندی۔ اوے لوگوں سنو نا، اے میری چاچی علی دی ماں
مینوں گود وچ لے کے تسلیاں دیندی سی اور مینوں کہندی سی او میرے سونے محمد گھبرا نہیں، ساری دنیا تیری مخالف ہو جائے پر میں فاطمہ بنت اسد تیرے نال ہاں۔ رسول اللہ فرمایا اج جو کچھ میں اپنی ماں نال کیتا احسان نہیں کیتا، کیونکہ ایک مشکل زمانہ ہے، اے ماں بن کے ماں پیار دینی ہے۔ جی ساڑھے نبی اساں دسیا کریو جنہ دے ماں باپ جوندے نے قدر کریو، ہائے ہائے ٹر گئے نے۔ حضور قبلہ تاجدار گولا بولے آپ فرماند نے جھلی چھوڑے والی، کوئی پتہ نہیں اے موسم آ گیا، جکھڑا نہ آندیاں نہ طوفان نہ جوا آنے نہ ککھ کنڈے شاپر مکان کچے چھتاں اڑا کے گنوے نے۔ ایک تا ان آندیاں چلیاں نا، ایک انسانی زندگی بھی کچھ انیریاں چلیاں جی بہن کچھ گنوے نہیں۔ جھلی چھوڑے والی تے ککھ چھڑیا اسی نا پلے، شالا کسے دا یار نہ وچھیڑے تے یار نہ تھی ونے کلے، جے کر یار نظر نہ آوے تے کی کرنا آسان جی کے، یاراں نال نصیر بہاراں، یاراں نال نصیر بہاراں تے یاراں باجے اندھیرے، پڑھیے لا الہ الا اللہ، لا الہ۔ آپ فرماند نے بے قدراں کچھ قدر نہ جاتی تے کیتی خوب تسلی، دنیا دار پجاری زرے دے جویں کتیاں دے گل ٹلی، بک بک اتھرو روسن اکھیاں ویکھ حویلی کلی، اج پتراں کول پچھو دھیاں کول پچھو بک بک اتھرو روسن اکھیاں ویکھ حویلی کلی، کوچ نصیر اساں جد کیتا تے پہ جاسی تھر تھلی، پڑھیے لا الہ الا اللہ، حق الہ الا اللہ، یا سرور عالم صلی علی، یا سرور عالم صلی علی۔ میں کی عرض کیا کرنے میرے بھائیوں، ایک کلمہ بھی عام نہیں اور کلمے والا بھی عام نہیں، اے پتہ ادوں چلے گا جدوں روح پرواز کر جائے گی، ماں روندی رہ جائے گی، دھیاں روندیاں رہ جان گی، پترا نے روندیاں رہ جانے، مامے تے چاچے روندے رہ جان گے، رشتہ دار قبیلے والے محلے والے گراں والے نال کوئی نہیں جائے گا، اندھیری کوٹھڑی ہوے گی، بوئے باریاں نہیں ہون گیاں، گپ انہیری رات ہوے گی، پر سجنا تار ٹٹن نہ دیویں،
تعلق مضبوط رکھی، سونے نبی نال اپنا واسطہ بنائی رکھی، پھر غم نہ کری، جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا، تے آ کملی ہیٹھے چھپاوے گا، ہری دکھ جان، ہری دکھ جان، ہر دکھ آنے بچاوے گا، پڑھیے لا الہ